میزان عقیدت میں انہیں تول رہا ہوں چھوٹا ہوں مگر بول بڑے بول رہا ہوں تعریف محمد میں زبان کھول رہا ہوں الحمد تو لے وناس تائیں پن قرآن دی او تفسیر آیا الحمد تو لے وناس تائیں پن قرآن دی او تفسیر آیا لا ریب آیا بے عیب آیا بے مثال آیا بے نظیر آیا مثال آیا بے نظیر آیا کوئی کن تو بھی پہلے تخلیق اس دی سب تو اول بنایا تے اخیر آیا کن تو کنزن دے کھولن لئی رات سارے بے تصویر دی بن تصویر آیا تے کیوں نہ کھا آیا مکے وچ پیش بنا دے آیا مکے وچ پیش بنا دے سونا بیم دا ترکا پہن کے تے نادے سلفان دے
مکے وچ صاحب ذوق اور صاحب علم لوگ بیٹھے ہوئے ایسی خدمت ہے منظر کی بنیا آیا مکے وچ رب رحمان جو جو بولیا بنیا قران عرش والے خود ہر بھی صدا دے عرش والے خود ہر بھی صدا دے او خود میت والا تو میرے تے با دے انا بشرچ بیت چھپا رب وچ عین دارسا کٹ عین دے دندا رب عین گواہی حق دی دیوے پن میم چھا گیا جب آہد میم دبر کا پاگے پن احمد آگیا جب سلطان میاں تیرا بن پر چھانے ہو او بشر کئیے یا رب آہا بشر چھو بیت چھتا گے ہنڈ میم والا مکیرے دبا گے اللہ دی جناتے ان بھی کالا مکڑے جواب ہے اللہ کی سو
ترجمة